دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے، دنیا کا واحد چینل آنے والی ہے۔ میں محترم جناب قاری القرآن، محبوب عوام، شہزادہ اہل حدیث، نوجوانوں کے دلوں کی دھڑکن، محترم جناب حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب، ان سے گزارش کروں گا کہ وہ مائک پہ تشریف لائے اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ محترم جناب حضرت مولانا قاری محمد ہارون۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی وسلم وسل علی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم الرحمن الرحیم ان بطش ربک لشدید میں ہاں بڑا گنگار مولا دسے بچن دی نہیں کوئی رام مینو تیری پکڑ دے کولو بچا سکدی نہیں نا پیل کوئی دلیل مینو تیرے فضل نے اوے شاہا تیری رحمت آئی ہے بچاونا رب جلیل مینو صدقے رحیمی دے اے بانت پائیں پر دے حشر وچ نہ کریں ذلیل مینو اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ درود پاک اتنا اونچی پڑھو کہ ٹھنڈ پی جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اسٹیج تے علماء کرام تشریف فرمانے، استاد محترم قاری عبدالحمید صاحب اور قاری جمیل الرحمان صاحب اور محترم نواز ربانی صاحب اور میرے شام کوڑ دی پہچان محترم جناب
حافظ عبد الرحمن صاحب اور قاری شفیق الرحمان طاہر صاحب اور شام کوڑ تو آئے ہوئے میرے معزز بھائی میری جند جان محترم حاجی سلیم زرگر صاحب اور جن بھی دوست احباب تشریف لے آئے ہوں کی نام ہے محترم جناب قاری بلال صاحب اور اس مسجد دے جن بھی منتظمین نے مومنین نے حافظ مدثر صاحب اور جن دوست احباب نے اللہ سب دی حاضری قبول فرما لے اچھی آمین کہہ دے ہوں دعا کروں اللہ ساڈے ساریاں دے حال تے رحم فرمات ہون جو کوئی سوال کرے زلزلے کیوں آندے نے کر سکدا نا کوئی سوال کہ زلزلہ کیوں آیا ہے جدوں کئیاں دنوں دے بھکھے تے پیاسے معصوم بچے اندر بھوک نال بل کر آن کشمیر اندر اور ماواں تے بھیناں دیاں عزتاں پامال کیتیاں جا رہی ہوں اوتھے زلزلے نہ آن تے اور آسمان تو پھول آن جس وقت اللہ دی زمین تے ظلم دی انتہا ہو جائے نا اوتھے پھر سونیا زلزلہ ہی آندا ہے اور اللہ دسدے نے کہ اللہ آسمان تے موجود ہے میرے اللہ دی پکڑ بڑی سخت ہے مسجد اندر ایک صاف ہوندی پونی صاف اللہ جاندا ہے باہر کتے ٹی وی تے ویکھو نا تے کتاراں دیاں کتاراں راتی اسی گئے ایک پروگرام تے اکاڑے راہ پوچھنا سی اللہ جاندا ہے اینے لوگ کٹھے ہوئے کھڑے اسی آکھیا پتہ نہیں خیر ہوئے سی تے ہویا کی تے کھلے سارے ٹی وی تھے مسجداں ویران اللہ دے گھراں چے آن لئی تیار نہیں بازاراں چے آبادی اوتھے زلزلے نام تے ہور کی ہوئے اور زلزلے آندے کدوں نہیں سن لو دھیان نال نبی علیہ السلام ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دے پڑھو کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیتی والدے رہن والے ہو جدوں اللہ دی زمین تے صحابہ نو گالیاں دتیاں جان جدوں انبیاء کرام دیاں عزتاں نو ہاتھ پایا جائے اودوں زلزلے نال تے ہور کی ہووے جدوں نبی علیہ السلام دیاں گستاخیاں ہون جدوں صحابہ دیاں گستاخیاں ہون زلزلے نام تے ہور کی ہووے ماں جی عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا اے بیان کر دیاں نے نبی علیہ السلام نے فرمایا نی عائشہ جس وقت شراباں پیتی جائے گی میری امت دے اندر شراب عام ہو جائے گی اوئے نوجوانوں جے کوئی تواڈے وچوں شراب پیندے تے ہونے اونے توبہ کر لین ورنہ کعبہ دے رب دی قسم آپ سرکار فرما دے نے میں جہنم اندر ویکھے آم ایک پیپ تے خون دی نہر آ رہی سی اندے اندر پیپ آ رہی ہے خون آ رہے ہیں تے کچھ لوگ اس نہر چ ڈبکیاں کھا رہے سن
میں آکھیا جبریل آ جڑے نہر وچ ڈبکیاں کھا رہے نے اے بندے کون نے؟ پتا لگا محبوبا اے تہاڈی امت دے شراب پین والے لوگ نے، اے تہاڈی امت دے شراب پین والے لوگ نے۔ علامہ البانی نے حدیث نو حسن قرار دیتا ہے، آ فرماندے نے جبریل جڑی نہر آ رہی ہے جہنم دے وچوں، اے نہر کتھوں آ رہی ہے؟ پیپ تے خون کتھوں آ رہا ہے؟ جناب جبریل آمین کہن لگے، آندے نے محبوبا جنیاں جہنم دے اندر زانی عورتاں سڑ رہی نے انہاں دی شرمگاہ وچوں پی پا رہی ہے، جنیاں جہنم دے اندر زانی عورتاں سڑ رہی نے آ جڑی پیپ تے خون دی نہر آ رہی ہے انہاں دی شرمگاہ وچوں پی پا رہی ہے، اے شرابیاں نو پیائی جا رہی ہے، شرابی ڈبکیاں لے رہے نے اس نہر دے اندر، جے تواڈے وچوں کوئی بھی شراب پیندا ہے بیٹھا بیٹھا ہونے او تاں کال ملا دیں، رب محمد دی قسم اٹھ کے باہر جان دی لوڑ نہیں، وضو کرن دی لوڑ نہیں، ایک کونے چ لگ کے ہچکیاں لین دی لوڑ نہیں، کیونکہ اللہ دا قرآن آندا ہے وقال ربکم ادعونی استجب لکم، اللہ تے ہر ویلے آواز مار دے نے، آجا منگ لے جو کچھ جانا، آجا منگ لے جو کچھ جانا، تیرا رب ہاں کیوں شرمانا، در غیراں دے کیوں جانا، پڑھو لا الہ، سارے کلمہ پڑھ لو، پڑھو لا الہ الا اللہ، کوئی بھی زبان چپ نہ رہے، علماء کرام بھی تکلیف کر لین، پڑھو لا الہ الا اللہ، اللہ دے خالی ہاتھ آویں چھولی پار دیواں، تینوں مال اولاد تے زار دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پڑھو لا الہ الا اللہ، اللہ دے خالی اللہ دی قسم، ساڈے بلان اندر تے دیر ہو سکدی اے، ساڈے صلح کرن اندر تے دیر ہو سکدی اے، اوتھر موسیٰ پیغمبر جلالی طبیعت دے آدمی سن، اے کہن لگے او کون اے سمجھ میں اندر، اللہ مینوں آکھن دے نے جب تک باہر نہ گیا اونی دیر تک میں آسمان تو بارشاں نہیں پانیاں، اے بندہ بنجمے دے درمیان اندر بیٹھا ہے، اینے کوارا تاں ویکھے اے نظراں تھلے کر لئیاں، ایک وارا اینے تاں ویکھے اے نظراں اینے تھلے کر لئیاں، تے اپنے اندر اندر اون کار چلان لگا اللہ پاک نوں، آندے مالکا اے تو اٹھنا تے تاں وی مرنا، اللہ جی اچی بولنا تے تاں وی مرنا، سونیا مالکا دی اٹھ کے نہ ہی جاندا تے بارشاں نہیں آندیاں، میرے مالکا میں اج تو بعد سچی توبہ کرنا، او تے بنی اسرائیلی سی او جیتی والا دے رہن والے ہو، جے بنی اسرائیل مجمع چوٹھ کے نہ جاوے، جے بنی اسرائیل دا نوجوان اٹھ کے وضو نہ کرے، جے بنی اسرائیل دا نوجوان کلیا
اندریاں بہ کے رو رو کے دعاواں نہ کریں، اللہ نال اندرے اندرے بیٹھا ہی صلح کر لے، آسمان والا رحمت دا چھٹا مار دیں، مینوں کعبہ دے رب دی قسم او ساریاں امتاں مل جان، ایس امت محمد دا نہیں جے مقابلہ ہو سکدا، او تے بنی اسرائیل سن، اسیں تے پاک محمد دے امتی ہاں صلی اللہ علیہ وسلم، اللہ سانو آپ آکھن مارا ساد میں آپ سوالی نو، مارا ساد میں آپ سوالی نو، دیواں دان نہ موڑا خالی نو، کیوں چھڑے آئی میرے در آلی نو، پڑھو لا الہ بولو، پڑھو لا الہ الا اللہ، مینو ملن دا لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، اوے چوکی دار میں بوے بٹھایا نہیں، پڑھو لا الہ، سارے نہیں بولے، پڑھو لا الہ الا اللہ، جے کوئی میرا ویر اور جندے کولو غلطی ہو گئی، آ قرآن آندے آمنا دے لال سارے کنا دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور زلزلے کیوں آندے نے، اور جدوں شراباں پیتیاں جان ادو آسمان والے نو غصے آ جاندے، اللہ دے پاک پیغمبر تے آسمان تو قرآن نازل ہو گیا، محبوبا میں تیرے امتیاں تے اے تیرے یاراں تے شراب نو حرام کر دیتے، صحابیاں دے آندے اللہ پاک دی قسم اسی مدینے دے بازاراں دے اندر ایویں شراب دے مٹکے روڑتے ویکھن دے جویں بارشاں دی تے پانی پیا روڑ دیں، آمنا دے لال دے یار او جڑے شراباں پی رہے سن انہاں نے ہتھاں دے اندر انہاں پیالے پھڑے نے شراباں والے، ادھی شراب پی لئی ادھی شراب ہاتھ دے اندر، ادھروں آسمان والا آندے آندے میں شراب نو حرام کر دیتے، انہاں اپنے سنگاں چ انگلیاں مار مار کے انہاں کہواں کر کے اندر والی وی شراب باہر نکال دیتی، اللہ نے ٹر دیا جنتی ایویں نہیں آکھیا، اے سونے ہم اللہ نے کسے گل نال ٹر دیا جنتی آکھے، آمنا دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا آپ سرکار دا ایک یار ان سونے دیا گوٹھی پائی، آپ فرمان لگے تینوں پتا نہیں اللہ نے مردان تے سونا حرام کر دیتے، انہیں انگوٹھی لاکن آئیں سوٹ دیتی انگوٹھی لاکن، صحابیاں دینے ہوئے پیارے آم نبی علیہ السلام نے تینوں انہیں آکھے ہم انگوٹھی لاکے ساڑ دیں، آپ نے تے آکھے انگوٹھی سونا پانا حرام، انہوں پکڑ لے کرے لے جاؤ اے تو آڈے کر عورتان دے کام آ جائے گا، او صحابی دیاں اکھاں چ پانی آ گیا، آندے اللہ دی قسم جنوں ایک وارا میری سرکار نے ناراضگی نال ویکھے اے سونا پاویں کیوں نہیں میں تکنا ہی نہیں، اوئے قرآن نے ٹردیاں جنتی ایویں نہیں کہہ چھڈیاں، اے صحاباں نے شراباں دے مٹ کے انہاں روڑ دیتے نے مدینے دے بازاراں چ، اللہ جنے آئے نے ساریاں نو مدینہ وکھا تھا، جنے جانا او تے بولے نا اللہ سب نو مدینہ وکھا تھا، بابا سمساں پتا کی آندا سی مینو لئی نہ پھیرو اینا شہراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ،
اون تے بولو مینو لینا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ اس سونے والوں موڑیو نہیں کیوں پیارن دیوں پیارن دیوں مینوں دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اوے دل کر دے میں روزے دے پاسوں اس جنت تو کدے نہ اداس ہوواں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ سارے کہہ لو دل لگ دے نبی جی دے دل لگ دے نبی جی دے اور جندہ لگ دے او تے بولے دل لگ دے نبی جی دے پیراں دے وچ میں تے کال اللہ کال رسول منے آن شرک و بدت والے بدھ نو میں ہتھی پنے آن اور شر چھڈ کے تے ہی سالے خیراں دے وچ دل لگ دے بولو دل لگ دے نبی جی دے پیراں دے وچ او مدینہ شہر او سونے آم سن لے تیان دے نال آمنا دے لال ساری کہنا دے سردار پیغمبر جناب محمد درود پاک نہ زیادہ پڑھیا کرو کثرت دے نال جنہ بھی پڑھ سکو اللہ جان دا جرا بندہ آندا نا میرا فلانا کام نہیں ہوندا یقین پختہ یقین کر کے درود پاک ہونے شروع کر دیو اللہ جان دا اللہ ہر مشکل ہی آسان فرما دے گا جنہ بھی کوئی پریشان ہیں کسے مصیبت چے مبتلا ہیں اوئے پڑھن دے یار تے درود اللہ آندا پڑھ میرے محبوب تے درود درجے بھی بلند کراں گا گناہ بھی معاف کراں گا اللہ اندے رحمت دا نزول بھی کراں گا نبی علیہ السلام دا نام کدوں سنو نا پیار نال کی کہنا اچھی بولو نبی علیہ السلام دے یاراں تے قرآن آیا سن لو دیا نالو شراب پینے والے آ زلزلہ کیوں آندے نے بولو زلزلے کیوں آندے نے پہلا کی گناہ ہے بولو اللہ آندے کسے جنگ بھی لگی نماز دا ٹائم ایک رکعت پڑھنی ہے پر چھڈنی سفر تے جا رہے ہو دو پڑھ لو پر چھڈنی بیمار ہو جی اٹھ کے نہیں تے بہ کے پڑھ لو پر نماز دی معافی بہ کے نہیں پڑھی جاندی بستر تے پہ کے پڑھ لے زبان نہیں ہلدی اشاریاں نال پڑھ لے پر معافی لیکن اللہ آندے نے اوئے بندے او محبوبا انہاں نوں کہہ دے جنہ شراباں پیتیاں میری مسجد دے لاگے وی نان شیخیں وی کسے حال چ نماز دی معافی نہیں اللہ دا نشہ کر کے آیا ہے بیڑا کھا کے آیا ہے چس پیتی ہوں بھنگ پی کے آیا ہے فیم کھا کے آیا ہے شراب دا گھوٹ لا کے آیا ہے نماز تے بڑی دور دی گالے میرے گھر دے لاگے بھی نہیں آنا
آپ اندازہ لا لو اللہ کنا گسا آدھا شرابی تھی. میں تمہیں جٹکی زبان سے سمجھایا ہے. اندازہ کیا پہ لاؤ ہاں اللہ دے کسے حال جے نماز معاف ادھر دشمن دا تیر آ رہا ہے. اوے حضرت حسین نے کربلا دے میدان چ کیویں نماز پڑھ کے وکھائی لیکن شرابی نو حکم ہے شراب دے لاگے نہیں جانا مسجد دے لاگے نہیں جانا. سوال پیدا ہوندا ہے شراب پی پی کے عمر لنگ گئی ہے. کئی بندے شراب اللہ دی قسم جی میں پیندے نا پیپسی ایویں پیندے جی میں خورے کوک دی بوتل پیندے نے شراب ایویں پیندے. دعا کرو اللہ اس لانت کو محفوظ فرما لے. اچھی آمین آکھو اللہ اس لانت کو محفوظ فرما لے. نبی علیہ السلام نے فرمایا نماز کسے حال چ بھی معاف نہیں شرابی نو آخیا نماز دے لاگے نہیں آنا. سوال پیدا ہوندا ہے شراب پینے آن کریے کی عمر لانگیے شراب پیندے آن تے سن لیتے آن دے نال اوے شراباں پین والے آن جب تک ملک الموت نہیں ٹکرائے گا انی دیرے جازتانے اللہ کو معافی مانگ لے. جدو ملک الموت ٹکرا گیا ادو پاش پاش کر کے رکھ دے گا. زنون مصر رحمت اللہ علیہ نہر دے کنارے تے جا رہے سن تے نہر دے کنارے تے جاندے ہاں جاندے ہاں انہاں دیاں نظراں نہر چ اک مینڈک تے پی گئیاں. اے مینڈک دی کمر تے اک بچھو تردار آئے. اللہ والا ویکھ کے حیران ہے اجی ماجرہ مینڈک بچھو نو کیمتر لے کے جا رہا ہے. اللہ والا بھی پیچھے پیچھے جا رہا ہے تیغا جا کے کی معاملہ ویکھے ہیں. ایک نوجوان اے شراب دے نشے اندر مستے شراب پی کے مستے تے اندے سینے تے کالا ناغا کے بہ گیا ہے تے اس بچھو نے جا کے اس سپ دی پوچھل تے ڈنگ مارے آم اے سپ اتھے مر گیا اے سپ مردا گیا تے بچھو مینڈک دی کمر تے بہ کے پیچھا چلا گیا. اے اللہ والا حیران انہیں نہر چوں پانی لے کے اندے منہ تے چھٹے مارے اینو ہلایا اینو جگایا آندے اللہ والے اٹھنا اینے شراب پیتی اینو ہوش آئی اے کھڑا ہو گیا. اللہ والا آندے ویکھے نا سپ مریا پیا اینے سارا ماجرا سنا دیتا. اے اللہ والا اوتھے کھڑا ہو کے رون لگ پیا نا اندی اکھاں چ پانی آ گئے. آندے مالکا میں تے تیرا نا فرمانا اللہ سونے آم میں تے شرابی آم میں تے تواڑیاں حداں توڑن والا آم لیکن مالکا تسی میرے تے کنا مہربان ہو تسی میری جان بچان دی خاطر او بچھو نو کھل دیتا ہے مالکا. اج تو بعد سونے آم مالکا جب تک زندہ رہاں گا کدی شراب والے تکاں گا بھی نہیں. جدو شرابی بھی معافی منگتا ہے بولو اللہ معاف کرتا ہے کہ نہیں. اللہ معاف کرنے والا ہے. اے کئیوں نو پلیک ہے کہ کئیوں تے ظلم کر بیٹھا زیادتی کر بیٹھا اونوں بندہ مر گیا ان کندے کلو معافی منگا. سوال تے پیدا ہوندا ہے نا. ایک ہن اے بھی علماء حدیث علماء بیان کردے نے کہ قیامت نو جن نے سنگ بکری سنگ ماریا ہوئے گا او کونی نو قیامت نو سنگ لایا جان کے او ٹکر اونوں مارے کے مسئلہ ہے کہ نہیں. لیکن سن لو جدو میرا اللہ کسے نو معاف کرن تے آوے تے اللہ بدلے اپنے کولو ہی دے لے گا. دلیل دیا اندی
جنہیں سو بندہ مارے اور سو بندے دے قاتل دے گھر چ معافی لین لی گیا ہے، جنہیں جو سو بندہ مارے تلوار نو خون لگا تے تلوار لے کے کھڑا ہے تے انہاں مالکا کدھر جاواں کدھر جاواں، کیا سوال تے پیدا ہوندا نا کہ ہن سو بندے دے ورا سا کو پہلا معافی منگے، حق تے بندا سی نا کہ پہلے جاوے سو بندے دے کار بھی معاف کرو، لیکن جدو دلوں گل اٹھ دیے میرا اللہ اپنے کولوں ہی بدلے دے دیندا ہے، انہیں اوتھے کھڑیا معافی منگی، اللہ نے بولو معاف کیتا کہ نہیں، جے شراب پی رہے جن جے ظلم کر رہے جن جے وہ زندہ ہے تو ان دے کار ضرور جاؤ، جے فوت ہو گئے ہیں تے پھر ان دے حق چے دعا منگو تے اپنے گناہاں دی معافی منگو، میرا اللہ ضرور معاف کر دے گا، جڑا پہلا گناہ جن دی وجہ کر کے آج زمین نو اللہ نے چنجولے ہے ہلایا ہے او کیڑا گناہ ہے بولو، اوے شراب، تے دوسرا گناہ نبی علیہ السلام ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورتاں بازاراں اندر بے پردو جان گیاں، عورتاں دے نقاب اٹھ جان گے، اج سن لو تیان دے نال بازاراں اندر بے حیائی، اس واسطے زلزلے آ رہے نے آمنا دے لال، میریاں ماواں تے بہناں وی سن لین تیان دے نال آمنا دے لال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان، جس ٹائم عورت گھروں باہر نکل پیندی اے بے پردہ ہو کے بازار چلی جاندی اے ایندے سر تے شیطان نچ رہا اے، جب تک واپس نہیں آئے گی ستا آسمان دے فرشتے لانتا دامی پاندے رہن گے، اوے زلزلے کیوں آ رہے نے، اج ساڈیاں عورتاں دا حیا اٹھ گیا، اج بے پردگی ہو گئی ہے بازار اندر جانتے بے پردام، انہاں نوں ساڈیاں ماواں بہناں نوں چاہیدا اے اوے کدی اوتاں تے نظر وی مارن پیچھا وی تے نظر مارن، اللہ دی قسم ایس مقدس کلام چ لکھے آئے او وی تے کسے باپ دی بیٹی اے او وی تے کسے ماں دی بیٹی اے، او روم دے علاقے چ چل رہی سی، اللہ نو ایندا شرم حیا ایڈا پسند ہے، اللہ نے قرآن بنا کے اپنے مصطفیٰ تے اتار دیتا ہے، او وی تے کسے دی بیٹی اے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا، آخری ٹائم آ گئے نے حضرت دی وفات تو بعد، نبی علیہ السلام دی وفات تو بعد 6 مہینے زندہ رہیاں نے، کسے نے سیدہ فاطمہ نو 6 مہینے ہسدیاں ہی نہیں ویکھیا، 6 مہینے زندہ رہیاں نے، 6 مہینیاں تو بعد او ٹائم آ گئے نے، جڑا ہر بندے تے ٹائم آ جانا ہے، کلو نفس ذائقہ الموت، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نو بلا کے کہن لگیاں، آندیاں نے علی میں تواڈے نے کان اندر اتنا وقت گزار لیا ہے او سونے عام، اج
آج میں دنیا فانی تو جا رہی ہوں، اللہ دا واسطہ جی میری گل دھیان نال سن لو، آندیاں نے حضرت میں فوت ہو جاواں تے میرا جنازہ راہ دیاں طریقیاں چ لے کے جانا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کہن لگے نی فاطمہ او کیوں، آندیاں نے علی میں چاہنی ہاں کہ میرے تے پرایا مرداں دی نظر وی میرے کفن تے نہ پہ جاوے۔ اج بے پردگی ہو گئی، اج بے حیائی عام ہو گئی، اس واسطے اللہ دی قسم زلزلے آ رہے نے۔ آمنا دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار نے فرمایا زنا عام ہو جائے گا، اور جس ٹائم لوکاں دیاں تیاں پہنا دیاں ازدام، اور لوکاں دیاں عزتاں تھیاں بہناں دیاں عزتاں لٹیاں جان گیاں، اودوں زنا اودوں زلزلیاں لگ پین گئیں۔ آمنا دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما سن حضرت دے کول، ایک نوجوان باہروں آ کے آندے آندے حضرت مینوں سارے کم میں چھڈ دینا، محبوبا گناہ دی مینو اجازت دیو، میں گناہ کرنا چاہنا۔ آ فرمان لگے کیڑا گناہ، آندا سونے آن میں لوکاں دیاں تیاں پیناں نو ویکھن دا بڑا دیاں، میں لوکاں دیاں تیاں نو تکنا چاہنا۔ آ فرمان لگے او آن والے آم اللہ تیرے حال تیرے فرمائے، بہ جا میرے کول، اے سرکار دے کول بہ گئے نے۔ آ فرمان لگے او آن والے آ کیا تری ماں زندہ ہے کہ نہیں، آندے محبوبا میری ماں زندہ ہے۔ آ فرمان لگے او تری بہن زندہ ہے کہ نہیں، آندے محبوبا میری بہن بھی زندہ ہے۔ آ فرمان لگے او تری بیٹی زندہ ہے کہ نہیں، آندے محبوبا میری بیٹی زندہ ہے۔ آ فرمان لگے اے بخاری دی حدیث سنان لگا، آ فرمان لگے اگر تری بیٹی والے کوئی ویکھے تاں پھر ایندی اکھاں چ پانی آ گئے۔ آندے محبوبا کی آکھن ڈے جے سونے آم میں زندہ ہوں، میں زندہ ہوں، محبوبا میرے ہوندیاں کوئی میری بہن والے ویکھے میں تے مر جاواں تے چنگا۔ آ فرمان لگے اوے سونے آم سن لے تے آن دے نال، اوے جنوں توں تک نہ اے او وی تے کسے دی بیٹی تے بہن ہو۔ آئی تماشا بنیا کسی دی تی پہ لنگ دی نے بازار چ، تین منڈے چونک مل کے پہلو کھڑے نے، کسی نے غصہ نہیں کرنا۔ او چودھری صاحب اوئے نوجوان سونے غصہ نہ کری، کدی نہ پوالا لے کے نہ بلاوا تے پرلے جا کے چونک چ ویکھی کوئی تیری بھن دا راہ مل کے ضرور کھڑا ہوئے گا، کدی لے کے نہ بلاوا اتوں دی، کدی پرلے چونک چ جا کے ویکھی کوئی تیری بیٹی تیری بہن دا راہ ضرور مل کے کھڑا ہوئے گا۔ شیخ ایویں اے تے قرض اے، اے تے لین تے دین اے، کیونکہ سرکار دی حدیث چوں ثابت ہو رہا ہے کہ تیری بہن زندہ ہے، تیری بیٹی زندہ ہے۔ آندا جی ہاں زندہ ہے۔ آ فرمان لگے کوئی ویکھے تاں پھر، آندا جی میں زندہ ہواں، میں ہواں تے میری بہن نوں کوئی ویکھے میں ہواں۔ آ فرمان لگے پھنے کھاں بنن ڈیا، توں ہوے توں ہوے، جنوں توں ویکھنا کسے دی بہن تھی نہیں، جویں توں چاہنا کہ میں ہواں کوئی میرے ہوندیاں ویکھے۔ اللہ اے آندا محبوبا سمجھ آ گئی، میرے حق چ دعا فرما دیو۔ سیابی کہن لگے بخاری دی حدیث، نبی علیہ السلام نے اوتھے بیٹھے ہی دعا منگی، اوتھے بیٹھے ہی اللہم طاہر قلبہم، اللہ سونے ان دا دل پاک کر دیں، اللہ ان دی شرم گاہ دیاں حفاظتاں فرما لیں۔ سیابی کہن لگا اس تو بعد ساری زندگی میں کسی دی تی پیر نو تکیا بھی نہیں۔ جدو زنا عام ہو جان گے، آئی ویلو زنا وان دے اڈے کھل لے، شراب عام چل رہی، بے پردگی
اور چوتھا کم کائنات دے سردار پیغمبر جناب محمد. یار بولو کڑیاں گلاں قیمتی سنا رہے ہیں کہ زلزلہ کیوں آندا ہے. نبی علیہ السلام دا نام سن کے تے بولو گرمی ضرور ہے پر تسی اچھی بولو. کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا جس ٹائم میری امت دے اندر گانے دی آواز عام ہو جائے گی. اے کام ہویا ہے کہ نہیں بولتے پو جنہ دی جیب جے گانے نے وہ نہ کتوں بولنے. سرکار نے آخیا موسیقی دی آواز عام ہو جائے گی گانے دی آواز عام ہو جائے گی اس ٹائم زلزلے بھی آن گے. ایک اور بھی کام ہونے والا ہے علماء تشریف فرمانے زلزلے تیار ہیں. ایک اور بھی کام ہونے والا ہے پتہ نہیں کدوں ہو جانا ہے. آ فرماندے نے جدو میری امت دے اندر گانے دی آواز عام ہو جائے گی موسیقی دی آواز عام ہو جان گیاں رات لوگ سون گے بستریاں تے اینا دے ہاتھ پیر اے بالکل ٹھیک ہون گے گلاں کردے کردے سو جان گے زلزلے آن گے تے نال اللہ انہاں نوں باندر تے سور بنا دین گے. اللہ دی قسم ست آسمان ٹکرا کے پاش پاش ہو سکتے نے لیکن نبی علیہ السلام دی زبان جو نکلیا بول غلط ہو سکدا. اچھی بولو سرکار دی زبان جو نکلیا بول غلط ہو سکدا کیونکہ قرآن آندے وما ینتقو عن الہوا ان دے لباں تے رب بولدا سی ان دے لباں او تے رب بولدا سی او جدوں رب بولاوے سونا بولدا سی او تیرا رحمتاں موتی رولدا سی ان دا بولنا رب دا قرآن آیا. جدوں گانے دی آواز بھائی گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی. گانے دی آواز اللہ جاندا ٹریکٹر دے بہنا زمیندار بیٹھے ہو ٹریکٹر دے بہنا اے تے گانے لا لینا اے اوئے جدوں گانے لا کے زمین چے ہل چلانا اے جے کھاد لانا اے گانا لا کے موسیقی دی آواز موبائل تری جے بندر پانی لانا ہے تے گانا تری جے بندر تے پھر ہوندا کی فصلاں مکئیاں پک کے تیار ہوندیاں نے اللہ دی قسم طوفان آندا ہر شے ہی ملیا میٹ ہو جاندی. اور جدوں فصلاں پک کے تیار ہون طوفان آندا ہر چیز ہی ملیا میٹ ہو جائے اے سمجھی ساڈے ہتھاں دی اے کمائی. قرآن آندے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اوئے گانے لا کے اللہ دی زمین تے پتہ نہیں تہاڈے پنڈ اندر ایسے لوگ ہیں کہ نہیں بڑے بڑے ایسے لوگ نے او کنک دا بی لے کے کھلار دینے تے نال سورا واقعہ پڑھ رہے ہوں دینے
او کنک دا بھی کھلا رہے ہوں دے نے تے نال قرآن دیاں تلاوتاں کر رہے ہوں دے نے اوے جدوں قرآن پڑھ کے زمین تے حل چلائیں اوے قرآن پڑھ کے فصلاں بیجیں اللہ جان دے او تے رحمتاں ہون گیاں او تے کدوں پانی دی لوڑ آئے گی اللہ رحمت دی بارش بھی برسا دیں گے اوے نوجوان ساری ساری رات اینا کنا چے لپیاں لا کے گانے سنی جانے جیسے حال چے موت آگی اللہ دے دربار چے کی موغائیں گا اوے چاہیدہ تینوں تے میں نوے چاہیدہ سی رات سون لگیاں اسی باوزوں کے سوئیں آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانیں جڑا میرا امتی رات سون لگیاں اے باوزو ہو کے سون جاندے رحمت دا فرشتہ اے ساری رات دے سرانے کھڑا رہندے او جے رحمت دا فرشتہ کھوویں جے وضو کر کے سوویں جے قرآن پڑھ کے سوویں رحمت دا فرشتہ آ جاندے تے جے سامنے کیبل لگی ہوویں سامنے ٹی وی لگا ہوویں او تیرے کنا چے لپیاں اوے پتہ نہیں تو سوچی کھلیں میں مرنا کہ نہیں حالے میں نوجوان حالے میں بڑھا ہونا تے ویکھی جائے گی اللہ جان دے بڑے بڑے گھبرو نوجوان اس موت نے ٹکرا کے پاش پاش کر دیتے اوے بڑے بڑے سونے اس موت نے مٹی چرو لا چھڑے آپ سرکار دا فرمان اوے سن لو تے آن دے نال اے زلزلے کدوں آن دے نہیں آمنا دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ایک وقت ایسا آئے گا میرا ہر امتی اون دی بغل وچوں اے گانے دی آواز آئے گی اون دی بغل وچوں موسیقی دی آواز آئے گی اج 1441 سال بعد اللہ نے اپنے مصطفیٰ دا بولن نکلیا زبان چوں بولن اللہ نے پورا کر کے وخا چھڑے صحابہ پریشان کہ سونے آؤ کیسا ٹائم ہوئے گا ہر بندے دی کچھ وچوں گانے دی کیویں آواز آئے گی اج ویکھ لو اے موبائل ہر بندے دی جیب وچوں اندے چوں گانے بولن ڈے نے اصل سے گل اے میرے پاک محمد دس گئے سن ایک وقت آئے گا ہر بندے دی کچھ وچوں موسیقی دی آواز آن گیاں آپ سرکار دا فرمان آمنا دلال دا فرمان جس ٹائم اسرافیل کرنا چے پھوک مارنی اسرافیل ادھروں کرنا چے پھوک مارن گے اے قبراں پھٹ جان گیاں اوے سن لو تیان دے نال اوے گانے سنن والے ہو سن لو او گانے دے شوقینیوں سن لو سرکار دا فرمان ادھروں قبراں پھٹ جان گیاں قبراں وچوں لوگ باہر آن گے آپ دا فرمان کئی بندے ایسے ہون گے اے قبراں چوں باہر آندیاں نال انہاں نوں مرگی دے دورے پین لگ پین گے اے قبراں چوں باہر آئے نے مرگی دے دورے پین لگ پین او سونیا نبیا او بندے کون نے جنہاں نوں مرگی دے دورے پین لگ پین سرکار دا فرمان ہے میری امت دے گانے تے موسیقی دی سن والے آواز سن والے ہون گے پراوا ہے تا جی جان لنگنا لنگ جانا قبر چاؤ گے تے مرگی دا دورہ پی جائے گا ایتھے لے چس کے سن ساری رات گانے ایتھے ہی بس نہیں نبی علیہ السلام نے فرمایا میں جہنم اندر ویکھیا دعا منگو اللہ جہنم وکھاوے بھی نہ اچھی آمین آکھو نا اللہ جہنم وکھاوے بھی نہ اندے جے جانا تے بڑے دور دی گل ہے میرا مالک وکھاوے بھی نہ او جہنم جنوں ویکھ کے اللہ دی قسم نبی ڈولا کھا جان بابا جی لکھے ہے نا کہ جہنم نو ویکھ کے کی بنے گا فرماندے نے بھینا نو چھڈ دتا سکیاں پراواں نے
یاد نہیں کیتا دوست یار اشناواں نے سٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے پتر نو یاد نہیں کتھے گئی مائیاں چٹھیا سمانو احمد سرور نو آئیا دعا منگو اللہ جہنم نہ وکھاوے اچھی آمین آکھو چل اللہ جاند ہے جہنم نو ویک ابراہیم علیہ السلام ایں ڈگ پئے ابراہیم علیہ السلام تے اپنے پلے کیے گئے او تے نبیاں دے باپ جہنم نو ویک کے او ڈگ پینے تے ساڈا کی بنے گا آ فرما دے نے میں جہنم اندر ویکھے آم ایک جماعت ایسی انہاں دے کناں تے اللہ دے فرشتے شیشہ پگلا کے پا رہے نے جاؤ تہانوں گانے سنن دی اجازت جاؤ سنو لیکن ایک رات انہوں نے اونے جا کے ایک تجربہ کر لیا شیخ صاحب استاد جی آ کوڑا تیل لے کے نہ سرو دا چنگا گرم کر کے چنگا کدو جائے نہ گرم ہو ادو لے کے نہ کولی پھڑ کے برتن تے فوری کن چ پلٹ لیا جے تاں تیل کر لو برداشت تے پھر وہ بھی برداشت کر لو جاؤں گھر جا کے پلٹو ہاں آ جنہ کنا چ لپیاں لا کے ساری رات گانے سننے ایک دن گرم تیل پلٹ کے ویکا پلا اتھے کی بنے گا اے تیل برداشت نہیں او جہنم دا او انگیارا جندے بارے سرکار دا فرمان سمندر دا پانی وی پاؤ تے تامی نہیں بجنا اور گانے دا شکین نہ ڈر جا اللہ دے غضب کولوں کئی نے کمیٹی پائی کہ ٹچ موبائل لینا گانے والے کمیٹی اسے نام دی ٹچ موبائل لینا ایویں گل ہے کہ نہیں گانے والا موبائل لینا اللہ ساڈے حال تے رحم فرما اچھی آمین تے کہہ دیو چلو لائٹ چلے گی پھر کیا پر تسی اچھی کہو اللہ سانو موسیقی دی لانت کلو محفوظ فرما لے نبی علیہ السلام فرمان لگے میں جماعت نو ویکھیا انہاں دے کناں چ کی پایا جا رہا تسیں بولو اللہ جاندا کوڑا تیل نہیں پایا جانا اے برداشت نہیں ہونا تے شیشہ کیویں برداشت ہوئے گا جے گانے سن دیو تے ایتھے ہنے توبہ کر لو بیٹھے بیٹھے شراب پیندے ہو نا ایتھے بیٹھے ہنے توبہ کر لو تے کئی نا تے جے کو کسے دی تی پین نو تک دے تے ایتھے بیٹھے ہونے توبہ کر لو ورنہ زلزلے ایویں آنے چ ورنہ ایویں زلزلہ نبی علیہ السلام نے فرمایا نہ دے کناں چ شیشہ پگھلا کے پایا جا رہا سی تے میں آکھیا محبوبا میں آکھیا جبریل ہے بندے کون نے جنہاں دے کناں دے اندر آ شیشہ پگھلا پگھلا کے پایا جا رہا ہے آواز آئی محبوبا تری امت دے گانا موسیقی سنن والے لوگ نے نا گانے سنیا کر ورنہ زلزلے وی آن گے اللہ دا قرآن آندا ہے وامن الناس من یشتری لہو الحدیث اللہ دا قرآن آندا ہے بعض بندے ایسے میریاں دولتاں لا کے گانے دیاں وعدہ مل لے کے آن میرا دتا ہویا مال اے خرچ کر کے تے موسیقی دی آوازاں مل خریدن اوئے نانا سونے آم اے روزی دم اے پیسیاں دا حساب ہونا اے گانیاں تے پیسے نال آمیں آمنا دلال ساری کہنا دے سردار پیغمبر جناب محمد گرمی ہے تے پر تسی اچھی بولو صلی اللہ ایک گانا ہے جی چیز ساڈے ایک نا ساڈے ایک نا شہ کول نا ایک عالم دین گل سنان ڈے سی سٹیج تے ایک اللہ دے بندے ایک عالم دین کول ایک نوجوان منڈا آیا نوجوان شیخ صاحب
جڑا گانا موسیقی ہے ان دا انجام کی کتھوں تک گل پڑ گئی زلزلے کیوں نہ آن آ کے نا شیخ صاحب نے کوئی نوجوان کہنے لگا جی میرے واسطے کو معافی دی گنجائش وہ اللہ والا کہنے لگا کیتا کیوں آندا کرنا کی سامنے گانا لگا سی فلم لگی سی میں ساتھ کمرے چ میری جوان بھن سی وہ گانا سن کے فلم ویک کے نا کنٹرول نہیں ہو سکیا میں سکی بھن نال منہ کالا کر بیٹھا ہوں وہ بھن تک لجان والا کون ہے گانے دی آواز اے موسیقی دی آواز ہے اوے بھن نال جی کسی نے منہ کالا کروایا ذریعہ بنیا تے بولو کی بنے اللہ ساڈے حال تیرے فرما ایک کم کو اللہ سانو بچا لے زلزلے اس وقت آ رہے نے اللہ دی زمین شراباں پیتی جا رہی اوے شرابیاں ڈر جا اللہ دے غضب کولوں منگ لے معافی جے شراب دی حالت چ بندہ مر گیا اللہ جان دے کی بنے گا انجام کی ہوئے گا اوے نوجوان جے کسے دی تی بہن نو تک نہ اللہ کولو معافی منگ لے اللہ بڑا بخشن ہار ہے اوے نوجوان جے موسیقی گانے سننا مسیح تے بیٹھا بیٹھا ہونے اللہ کو سچی توبہ کر لے یا اللہ جو ٹائم لانگ گئے اللہ جو غلطی ہوگی اللہ معاف کر دے قرآن سنیا کرو میری ماواں پینامی او پردے کرن ورنہ زلزلے ایمی آن گے اللہ زمین تے چھٹکے ایمی لان گے اللہ ساڈے حال تیرے فرما دے و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بھائی آصف دی ہمشیرہ فوت ہوئی اور بھائی آصف بھی فوت ہوئے نے اللہ قبر ٹھنڈی فرما دے سارے بھائی دعا فرماؤ اللہ جنہ دے بھی پینا بھائی فوت ہوئے نے میرا اللہ معاف کر دے اور حافظ مدثر صاحب دی امی دی قبر اللہ ٹھنڈی فرما دے سارے آمین تے آکھو اور لیڈ چلی گئی ورنہ حالیں گلنا بڑیاں باقی اور سی ہم اچھی بولنا پینا گلا بہ جانا ہے انشاءاللہ پھر کدی سی ہوں اندے کولو بچنا کیویں ہوندا ایک کوئی حال لے کے استغفار کرو ہر ویلے استغفر اللہ اے پڑھتے رہو نمازی بن جاؤ قرآن پڑھیا کرو قرآن اگے لوگ نماز پڑھ کے سبحان اللہ پڑھتے سی الحمدللہ پڑھتے سی کئی نصیباں والے اٹھ کے الماری جو قرآن پاک کھول کے وہ پڑھتے سی ہوں نماز پڑھدیا نال ہی مولوی صاحب تے پچھلا بھی انہیں سب تو پہلا کڈ کے بوجھ موبائل ویکھنا ہے مینوں کسے دی مس کال تے نہیں آئی پھر بھراوا زلزلے ایویں آننے ہور کی ہونے قرآن پڑھیا کرو قرآن نو کنڈ نہ کرو ذکر اذکار کرو اللہ دی زمین تے صدقہ خیرات کرو اج ہی میں ویکھن لیا سی موبائل تے فیس بک ساڈے پاکستان دے اندر ہورے کیڑا ہور علاقہ سی ایک نوجوان ایک بابے نو چاٹا مارن دیا سی کدو بابیاں نو چاٹا ماریے اوتھے پھر سونا زلزلے نہ آن تے اور کی ہو او کنہاں دے چٹے وال ہو جان کدو انہاں دے منہ تے چاٹ مارے گا ادو اللہ نے پھر زمین نو ہلام لے کہ سنبھلو یہ چٹے جن دے وال ہو جان ان دا تے آسمان دے اللہ بھی حیا کرتا ہے اس واسطے استغفار کرو ماں باپ دا احترام کرو وڈے پراواں دا احترام کرو وڈا پرا باپ دی جگہ ہوندا ہے چاچا باپ دی جگہ تے ہوندا ہے جڑے باپ دے بیلی نے باپ فوت ہو گیا ہے جڑے باپ دے دوست بیلی نے انہاں دا بھی حیا کرو احترام کرو نبی علیہ السلام نے سانوں دسیا ہے اپنے علماء دا احترام کرو جنہاں پیچھے نماز پڑھدے ہو احترام کرو اور اتھوں تک کہ نبی علیہ السلام احد میدان چ اپنے چاچے سردار امیر حمزہ نو اور ساڈا سارا جڑا غیر چاچیاں نال ساڈا سارا شریکا چاچیاں نال نبی علیہ السلام اپنے چاچے نو ویکھن دے نے بار بار نال فرمانا چاچا ٹھہر جاؤ اج مینوں رج رج کے ویکھ لین دیو آسمان والا مینوں دسن دیا ہے کہ محبوبہ تیرا چاچے واسطے جنت دیاں ہوراں استقبال لکھڑیاں نے
تسا نہیں واپس آنا، مینو ویخ لین دیو، تسا مینو ایک دن آپ آکھیا سی میرے بھتیجے جے کدی باپ یاد آوے تے مینو تک لیا کر، اور چاچیاں دا احترام کر۔ سرکار نے آکھیا آ فرمان گئے چاچا تسا مینو آپ آکھیا جے تینو کدی باپ دی محبت یاد آوے، اور بھتیجے مینو ویخ لیا کر، میری شکل تیرے باپ نال ملدی۔ سرکار نے اتنا احترام کر کے وکھایا چاچیاں دا، ساڈا ویری چاچیاں نال ہے، او جے بہناں نے احترام کر بہناں دا، انہاں نوں انہاں دی جائیداد توں محروم نہ کر۔ او اللہ دی زمین تے زلزلے نہ آن تے ہور کی ہووے، جن دی 70 کلا وی زمین ہے، جن نے بہناں نوں حق نہیں دتا، اللہ جاندا ہے کدی او خوشحال نہیں ہو سکدے۔ 70 کلا زمین ہون دے باوجود وی او ویکھو گے مرو مرو کرن گے، انہاں نے خوشحالی نہیں آ سکدی جنہاں بہناں دے تیاں دے حق مار لیں، انہاں تے رحم کر۔ سرکار دی رضائی بہن آئی، میرے مصطفیٰ نے چادر لا کے تھلے بچھا دیتی، دسیا کہ لوگوں سکی بہن نہیں تے کی گل ہے، رضائی بہن دا وی احترام کر کے محمد بخاری صلی اللہ علیہ وسلم اتوا تے بہناں دے حق دیو، بہناں تے رحم کرو، ماں باپ دی خدمت کرو، نمازی بن جاؤ، چھوٹیاں تے رحم کرو، جڑا آپ تو بڑا ہوے ان دا احترام کرو، ان دی رحمت دا انتظار کرو، استغفار کرو، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم۔ اے تے نکا جا زلزلہ ہے تے کدوں زلزلہ او آنا ہے، اللہ جاندا ہے کدوں او وقت آنا ہے، اذا زلزلت الارض زلزالہا، کدو زمین نو اللہ نے ہلا دینا ہے، زلزلہ آ جانا ہے، پتہ نہیں ہو کیسا منظر ہوئے گا، اللہ معاف فرما دیں، اللہ صحیح معنی چ مسلمان بنائے۔ سارے دعا کرو، بسم اللہ الرحمن الرحیم، یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذل جلال و الکرام، اللہم صلی علی محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد و علی محمد کما بارکت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید۔ اللہ کریم جنے بھی اس پنڈ جیتی وال دے مسلمان قبراں چ پے نے، میرے اللہ قبراں حد نگاہ وسیع فرما دے، اللہ جنہیں فوت ہوئے نے معاف کر دے، اللہ بھائی آصف دی قبر ٹھنڈی فرما دے، اللہ کریم انہاں دی ہمشیرہ دی قبر بھی ٹھنڈی فرما دے، اور ایس مسجد دے جنہیں بھی نمازی فوت ہوئے نے اللہ سب نو معاف فرما دے، اللہ ایس مجمع اندر کسے دی امی یا ابو فوت ہویا ہے میرے اللہ جی معاف فرما دے، کسے دے پین پائی فوت ہویا ہے میرے اللہ جی معاف فرما دے، اللہ حافظ مندسر صاحب دی امی دی قبر ٹھنڈی فرما دے، جنہیں علماء کرام تشریف لے آئے نے، اللہ کرے جمیل صاحب، استاد محترم شیخ عبدالحمید صاحب، اور میرے بھائی نواز ربانی صاحب، شکرمان تیر صاحب، قاری بلال صاحب، حافظ عبدالرحمان صاحب، اور حاجی سلیم زرگر صاحب، جنہیں بھی دوست احباب تشریف لے آئے نے، اللہ سب دانا قبول فرما لے، اللہ سب نو معاف کر دے، میرا مالکہ زندہ رکھی سلام تے ماری ایمان تے، سانو آخری ٹائم کلمہ نصیب فرما دے، جنہیں آئے نے سارے نو بار بار مکہ مدینہ مخا دے، سارے اچھی آمین آکھنے، اللہ کشمیر اندر جنہ ظلم ہو رہے ہیں اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما دے، اللہ دی انہاں مظلوماں دی مدد فرما، اللہ دی انہاں مظلوماں دی مدد فرما، اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما دے، اسلام دا بول بالا فرما دے، اللہ جی اسیں گنہگاراں سیاہکاراں، میرے مالکا سانو اپنے محبوب دا امتی سمجھ کے سانو معاف فرما دے، اللہ ساڈے گناہ نہ ویکھی شاہا، اپنی رحمت والے ویکھ کے ساڈے حال تے رحم فرما دے، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ۔